اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا کہ دعاواں کون سندا ہے، دکھاں دے دکھ کون مٹاندا ہے، پریشان حال لوگاں دیاں پریشانیاں کون حل فرماندا ہے۔ میں انشاءاللہ الرحمن اپنے رب دی توفیق دے نال قرآن و سنت دی روشنی دے اندر تساں احباب دے سامنے اسے حوالے نال چند گزارشات گوش گزار کرنا چاہاں گا۔ دعا فرمانا کہ میرا سونا مالک منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو سنیے جو سنائیے کما حق ہو اللہ او دے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات، بیماری آ جائے، دکھ آ جان، پریشانیاں گھیرا پا لین، دکھاں دے پہاڑ بندے دے اوپر منڈلان لگ پین، تے کرنا کیے کہ دکھاں تھلے آ کے مر جانا، پریشانیاں آ جان تے انہاں نوں اپنے گلے دے نال لگا لینا۔ حضرات، میرے رب نے اپنے قرآن دے اندر انہاں دا حل فرمایا ہے، اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذریعے ساڈیاں رہنمائیاں فرمائیاں کہ لوگوں جدوں پریشان ہو جاؤ، دکھی ہو جاؤ، جدوں دکھاں دے تھلے دب جاؤ، تے پھر کرنا کیے؟ اللہ اکبر اللہ۔ میرے تواڈے معاشرے دے اندر چلدا کیے؟ پریشانی آئی ہے، دکھ مل گیا ہے، بیٹے دی شکل اندر، اولاد دی شکل اندر، بیٹی دی شکل اندر، کاروبار دی شکل اندر، کسے طریقے دکھ بندے نو پہنچ گیا نا، تے پھر اسی آنے یا اللہ تو سانو دکھا واسطے ہی پیدا کیتا ہے، سانو تو پریشانیاں واسطے ہی بھیجیا ہے، ساریاں پریشانیاں، سارے دکھ تے ساریاں ٹینشن اے میرے واسطے ہی نے۔ اللہ اینا دکھاں پریشانیاں اور مصیبتاں نالو چنگا سی منو تو موت دے دینا۔ کیوں جی انج ہوندا ہے کہ نہیں؟ میں بڑے ایسے افراد ویکھے نے جڑے آندے نے حافظ جی جے خودکشی جائز ہوندی نا تے جنیاں مصیبتاں وچوں میں پیا گزرنا میں مر جانا سی،
خودکشی کر لینی سی، موت نو میں سینے لا لینا سی۔ او کملیا، اے دنیا عارضی دنیا، ایتھے مر جائے گا، دکھاں تو بھج کے جان چھڑا لوے گا، تے جے اگے جان قابو آ گئی تے پھر کی کرے گا؟ میرے بھائی، میرے برادر، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا موت دی تمنا نہیں کرنی، موت دی تمنا نہیں کرنی، تمنا کرنی ہے تے شہادت دی کرنی ہے، شہادت دی موت منگیا کرو۔ اے ایسا شارٹ کٹ رستہ ہے جنت جان دا کہ رستے دے اندر کوئی چیک پوسٹ ہوندی، رب نے پوچھنا ہی نہیں کہ دس کیویں کر کے زندگی گزار کے آیا ہے، ادھر اللہ دے رستے دے اندر گلا کٹوان دی دیر ہے۔ میرے نبی نے فرمایا جدو شہادت شہید ہونے والا بندہ، اللہ دے رستے چ قربان ہونے والا بندہ، او دے خون دا قطرہ زمین تے بعد اندر ڈگدا ہے، اللہ دی زندگی دے سارے گناہ پہلے ہی معاف فرما دیتا ہے۔ اور پھر ایتھے ہی بس نہیں، فرمایا شہید دے کولوں کوئی حساب و کتاب نہیں ہونا، اللہ نے ڈائریکٹ جنت دا داخلہ عطا فرما دینا ہے۔ میرے بھائی، میرے برادر، میں سمجھانا اے چاہنا کہ موت دی تمنا نہیں کرنی، جے تمنا کرنی ہے تے شہادت دی کرنی ہے کہ اللہ جب تک زندہ رکھے اسلام تے، جدو موت آئے نا تے شہادت جیسی عظیم موت نال ہم کنار فرما دے۔ میرے بھائی، میرے برادر، آئیے ذرا غور فرمانا کہ دکھ آ جان، مصیبت آ جان، پریشانیاں آ جان تے موت نہیں منگنی، کرنا کی ہے؟ رب دے قرآن نے دہائیاں دتیاں، اور قرآن نے نا بڑا پیارا انداز اپنایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اللہ ذوالجلال ایمان والیاں دے نال مخاطب نے، میرے تیرے نال گل ہو رہی ہے تے اللہ فرماندے نے اوے ایمان دا دعویٰ کرن والو، آپ نے آپ نو مومن تے مسلمان گردان دے والو، استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ فرماندے نے مومنو، مسلمانو، اگر دکھاں دے اندر آ جاؤ، پریشانیاں دے گھیرے دے وچ آ جاؤ، ٹینشن نہ تہاڈا کے راؤ کر لین، پریشان نہ ہویا جے، ٹینشن دا شکار نہ ہویا جے، ربا کی کریے؟ فرمایا میرے کولوں مدد منگیا جے، مینو یاد کریا جے، مینو پکاریا جے، اللہ ہوئے گا کی؟ فرمایا پکارنا تہاڈا کم ہے، یاد کرنا تہاڈا کم ہے، ان اللہ مع الصابرین۔
साबिरी। फरमाया मोमनो नमाज दे जरिए मैनू याद करया जे, नमाज दे जरिए सबर दे जरिए तुसी मेरा दामन ना छड़िया जे, ते मैं रब तुहाडा दामन नहीं छड्डांगा, मैं रब भी तुहाडे नाल ही होवांगा। अल्लाह अल्लाह मेरे भाई मेरे बरादर, आइए जरा गौर फरमाना कि जेड़े लोग मुसीबतां दे वेले परेशानियां दे वेले जिन्ना रब दा दरवाजा खटखटाया है, अल्लाह जुल जलाल ने उन्हां दी किवें पुकार ते लब्बैक आखे आए। अज असीं आने आ ना कि रब साडी सुनदा नहीं, रब साडी दुआ कबूल नहीं करता। ओए सोनियो कौन आंदा रब साडी दुआ कबूल नहीं करता? ओए रब ते आप दुआइयां दे रहे हैं, रब आप ऐलान कर रहा है कि मेरे कोलों मंगो की मंगदे हो मैं अता कर देंगा। अल्लाह अल्लाह मेरे भाई मेरे बरादर, आइए ना रब दा कुरान सुन लो। अल्लाह फरमाते ने वाइज़ा सअला इबादी अन्नी फइन्नी करीब। फरमाया मेरे बंदो मैनू पुकारो ते सही, मेरे वल आओ ते सही। ओ तुहाडे आउण अंदर देर हो सकती है, मेरे अता करन अंदर देर नहीं हो सकती। अल्लाह अल्लाह अज सानू ना रब बल्ले आउण दा तरीका नहीं आंदा, रब नू बुलाउण दा तरीका नहीं आंदा। अल्लाह अल्लाह ते साहबे दिल बड़ी प्यारी गल करता है, आंदा आजा मंग ले जो कुछ जाना है, तेरा रब हाँ क्यों शर्माना है। ओए बुवे गैरां दे क्यों जाना है, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। ते रब साडा बड़ा साडी सुनन वाला जे। रब की आंदे ने ओ मेरे बंदे खाली हाथ आने चोली पर देवा तेन माल औलाद ते सर देवा। ओए कारोबार दी वजह तो परेशान है, ओए कर्जियां दी वजह तो परेशान है, आ मेरा मालिक खुला तेनू तेनू दुआइयां पिया देंदा है, मेरा मालिक तेरे नाल बड़ा प्यार करदा है। दुनिया दे अंदर एक मां है ना ते बच्चे दे नाल बेटे नाल बड़ा प्यार करदी है, ते मेरे नबी ने फरमाया रब इंज दियां 70 मावां होण उन्हां नालों भी वध अपने बंदे दे नाल प्यार करदे हैं। ओ मेरे भाई मेरे बरादर, जिस रब ने तेनू बनाया अपने हाथ नाल ते फिर उस मालिक ने तेरे नाल प्यार दी भी अखीर कर दी है। रब्बुल आलमीन ने 3-4 कसमां उठाइयां। अल्लाह फरमांदे ने वतूर सीनीन वहाज़ल बलदिल अमीर। अल्लाह ने 4 कसमां उठाइया ते अगे की आखिया, फरमाया लक़द ख़लक़नल इंसान फी अहसन तक़वीम।
इंसान मैं तेनू अपने हाथ नाल बनाया ते बड़ा ही सोना करके बनाया। ओए अपने वल वेख ते सही, रब दा प्यार तेनू तेरे चेहरे तो नजर आएगा, ओए तेरी दाढ़ी तो नजर आएगा, तेरे हत्था तो नजर आएगा, तेरी पेशानी तो नजर आएगा। ओए रब दा प्यार चेक करना ही ते अपनिया अखा वाले वेख लै, रब ने किडियां सोहनियां बनाइया ने। अपने नक वाल वेख, रब ने किड्डा सोना बनाया है। अल्लाह अल्लाह, ते रब ने एडे प्यार नाल बना के ते फिर प्यार फरमाया। अल्लाह फरमांदे ने वा इज़ा सअला का इबादी अन्नी व करीब। ओए मेरे बंदे मैं तेरे बड़े ही करीब ओना तू अपने करीब रे, जिन्ना मैं रब तेरे करीब ते मैनू याद करया कर, मैनू भुलावी ना, मैनू भुल ना जावी, मैनू याद करया कर, मेरा जिक्र करया कर। दुखा वेले मुसीबत वेले परेशानियां आ जान ते मेरा जिक्र ना छड़ी, मेरी याद तो गाफल ना होवी। ते साहबे दिल बड़ी प्यारी गल करदा है, आंदा आजा मंग ले जो कुछ जाना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, उवे गैरा दे क्यों जाना है, कहो ला इलाहा इल्लल्लाह। ओ खाली हाथ आवे चोली भर देवा। ओए इंसान रब दा पैकेज लगाई, रब मैनू तेनू कह रही ओए खाली हाथ आवे चोली भर देवा, तेनू माल औलाद नाले सर देवा, तेरी हर मुश्किल कर हल देवा, कहो ला इलाहा इल्लल्लाह। ते बड़ी प्यारी गल कीती, फरमांदे ने ओ मैनू मिलन दा लगदा कराया नहीं। क्यों जी, रब नू मिलना होवे कोई रक्षा कराना पैंदा, जीटीएस तो इत्थे आना होए ना ते रक्षे दी सवारी दी लोड़ है। रब नू याद करना होवे ते किसे सवारी दी लोड़ और पैसियां दी भी लोड़ नहीं। लोड़ रब आंदे ने मैनू मिलन दा लगदा कराया नहीं, मैं कोई दूर हल बनाया नहीं। ओ तू फिर भी साडे दर ते आया नहीं, असा फिर भी तैनू भुलाया नहीं। अल्लाह अल्लाह ते रब्बुल आलमीन मेरे भाई मेरे बरादर मेरे तेरे बड़े करीब ने। जदों भी लोड़ पै जाए अपने रब नू दुखड़े सुनाया कर, जदों भी जरूरतां पै जान अपने रब दा जिक्र करया कर, ओनू याद करया कर। ओए दुनिया दे अंदर मेरे तेरे दे अगे अपने दुख रखेगा, मैं ते तू मजाक उड़ावांगे। रब किसे दा मजाक भी नहीं जे उड़ांदे, रब किसे नू ताने भी नहीं देंदे। मेरे तेरे नाल किसे नू कम पै जाना, कोई अपनी लोड़ थोड़ वास्ते आ जाए ते मैं तू ताने देन लग जाने आ। ओए अज आ गया मेरे कोल, ओ दिन भुल गया से जदों मैनू तू शादी ते नहीं सी बुलाया, जदों तू मेरे काम ही नहीं से आया। रब्बे काबा दी कसम रब भी एक ऐसी जात है, जदों भी बंदा आए ओदे कोल भावें दिन याद करिए ते भावें रात नू ओनू याद करिए,
ਭਾਵੇਂ ਉਹਦੀਆਂ ਨਾਫਰਮਾਨੀਆਂ ਕਰਕੇ ਉਹਨੂੰ ਯਾਦ ਕਰੀਏ ਤੇ ਭਾਵੇਂ ਉਹਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਉਹਨੂੰ ਯਾਦ ਕਰੀਏ। ਰੱਬ ਨੇ ਕਦੀ ਵੀ ਤਾਨਾ ਦਿੱਤਾ, ਰੱਬ ਕਦੀ ਵੀ ਤਾਨਾ ਨਹੀਂ ਜੇ ਦਿੰਦੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਤੇ ਯਾਦ ਆਇਆ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮੇਰੇ ਰੱਬ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਇਆ ਹੈ, ਅੱਲਾਹ ने कान रख के उन्नति सुनी है। कौन लोग ने मैनू याद आया एक दिन मेरे नबी अलैहिस्सलाम अपने घर दे अंदर मां जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा दे हुजरे दे अंदर मेरे नबी आराम ता करते ने। ओए फैसलाबाद दे वासियो अद्धी रात दा वेला ते मेरे नबी दे हुजरा पाक दा दरवाजा खटखटाया जांदा है। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे घर दे दरवाजे ते दस्तक दिती जांदी है ते मां जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा अर्ज कर दिया ने मैं पूछया कौन है दरवाजे ते दस्तक देने वाला, अद्धी रात वेले कौन आ गया? ते एक बीबी दुखां दी मारी ते ओ बोल के आंदी है आयशा मैं खौला वां। ते मां जी आयशा अर्ज कर दिया ने बीबी खौला अद्धी रात वेले खैर ते आवे? ते मां जी खौला आंदियां ने ऐशा खैर ही नहीं, मैनू आमिना दे दुर्रे यतीम नाल कम है, मैं अल्लाह दे नबी नाल गल्लां करनियां ने, मैं दुखां दी मारी, मैं मुसीबतां दी फंडी, मैं अपने नबी दे नाल अपने दुख भूलने ने। ते मां जी ऐशा फरमांदियां ने खौला जा चली जा, सुबह होएगी ना ते आ जाना, दिन थोड़ा ही नहीं हुंदा मसले पूछन वास्ते, तुसी रात नूं आमिना दे दुर्रे यतीम नूं आराम नहीं करन देंदे। ते मां जी खौला फरमांदियां ने आयशा दुखी बंदियां दियां रातां बड़ियां लंबियां होया करदियां ने, ऐशा मैं होनी अल्लाह दे नबी नाल मुलाकात करनी है। ते मां जी फरमांदियां ने इन्नी देर नूं ना अल्लाह दे नबी बेदार हो गए ते अल्लाह दे नबी फरमांदे ने आयशा किदे नाल तकरार पई करनी है, कौन आया दरवाजे ते मां जी फरमांदियां ने अल्लाह दे नबी जी खौला आईयां ने ते आंदियां ने मैं आमिना दे नाल कोई मसला पूछना है। ते मेरे नबी फरमांदे ने आयशा दरवाजा खोल दे आम दे खौला ते मां जी खौला मेरे नबी दे कोल आके बैठ जांदियां ने ते अखां विचों आंसुआं दियां झड़ियां लग जांदियां ने। फैसलाबाद दे वासियों जदों बंदा दुखी होवे ते फिर अखां दे आंसुआं ते भी बंदे दा कंट्रोल नहीं रह जांदा। अल्लाह अल्लाह मेरे नबी दे कोल आके रोई जांदियां ने। मेरे नबी फरमांदे ने खौला खैर है? अल्लाह दे नबी जी मेरे खामद ने मैनू मां कह दिता है। अल्लाह दे नबी जी मैं ते उजड़ गई, सोनियो मेरा घर तबाह हो गया, मेरा घर तबाह हो गया। अल्लाह दे नबी जी मेरे खामद ने मैनू कह दिता खौला तू इंज मेरे ते जिवें मेरी मां हुन्नी है। ते पहली शरीयत दे अंदर ना अगर कोई खामद इंज अपनी बीवी नू कह देंदा ना ते उन्हां दा ताल्लुक खत्म हो जांदा, रिश्ता खत्म हो जांदा, एक दूसरे लिए हराम हो जांदे। ते मेरे नबी फरमांदे ने खौला फिर ते तुहाडा रिश्ता ही खत्म हो गया है। अल्लाह दे नबी मैं रिश्ता खत्म नहीं करना चाहती,
ओए अकलमंद बीवियां, सियानियां बीवियां, जदों औखा टाइम होवे ते खामन तो दूर हुंदियां नहीं हुंदियां। सियानियां बीवियां जदों लड़ाई हो जाए ना घर दे अंदर, झगड़ा हो जाए ते झगड़ा हो ही जाता है। कोई बंदा आंदा कि साडा झगड़ा नहीं हुंदा, भांडे इकट्ठे होण ते ओ भेड़ी पैंदे ने। ते सियानियां बीवियां लड़ाई दे वेले अकलमंदी दा मुजाहरा करदियां ने, अपने खामन दा घर छड़ के जांदियां नहीं जांदियां। अल्लाह अल्लाह, मेरे नबी फरमांदे ने खौला तेरे खामद ने तेनू मां कह दिता है, तुहाडा ताल्लुक खत्म हो गया, रिश्ता टूट गया है। ते मां जी खौला फरमांदियां ने सोनियो मैं रिश्ता बचाना चाहनी आ, मैं रिश्ता तोड़ना नहीं चाहती। अल्लाह दे नबी जी मेरे खामद ने गुस्से दे अंदर आके एक काम कीता, कोई तखफीफ फरमा दियो, कोई नरमी फरमा दियो। सोनियो मेरे बच्चे रोल जाएंगे। ओए काश अज दी मेरी मां बहन नू इंज दी सोच आ जाए। अल्लाह दी कसम घरां दे घर जेड़े ने ओ लड़ाइयां मुक जान, झगड़े मुक जान। अल्लाह अल्लाह आदियां ने अल्लाह दे नबी जी मेरे बच्चे रुल जाएंगे, मेरा खामद बुढ़ड़ा जिहा है। अल्लाह दे नबी जी ओ रुल जाएगा, ओनू किन्ने खान पका के देना है, ओनू किन्ने धो पका के देना है। अल्लाह दे नबी जी कुछ करो। मेरे नबी फरमांदे ने खौला मेरे ते अजे तक इस मसले दे अंदर कोई वही नहीं आई, ओही पुराने शेड्यूल में ओही पुराना हुक्म है। ते मेरे नबी फरमांदे ने खौला रब दी जेड़ा हुक्म है, रब दी जेड़ी हद मुकर्रर है, मैं मुहम्मद भी उस दे अंदर तखफीफ कर सकदा नहीं कर सकदा। ते मां खौला ना टुटा जिहा दिल लैके मेरे नबी दे घरों बाहर कई निकलती है ते आसमान वल नजर उठा लेंदी है। ते पता की आंदी है, आंदी अर्शा वाले रब्बा मैं बड़िया उम्मीदां लैके तेरे नबी दे वेड़े आई सा। अल्लाह मैं बड़िया उम्मीदां लगाइया सन, सोने रब्बा वेखी हुन तू ना मेरिया उम्मीदां तोड़ी। अल्लाह तू मेरिया लज्जा रख लै। वेख रब नू डायरेक्ट मां खौला पुकार रही है, अल्लाह अल्लाह तू भी डायरेक्ट अपने रब दे नाल तारा मिलाया कर, डायरेक्ट अपने रब नाल गल्ला करया कर, डायरेक्ट अपने दुखड़े मालक दे सामने रखिया कर। ते मां खौला आंदी है रब्बा सोनिया वेख लै तेरे नबी ने मैनू मोड़ दिता है, अर्शा वालिया हुन तू ना मैनू खाली मोड़ी। अल्लाह अल्लाह मेरे भाई मेरे बरादर मां खौला ने पता नहीं किवें दे दुख दे नाल किवें दे दिल दे नाल रब नू याद कीता ते रब ने आसमान तो कुरान बना के नाज़िल फरमा दिता। अल्लाह फरमाते ने कद समिअल्लाहु कौलल्लती तुजादिलुका फी ज़ौजिहा व तश्तकी इलल्लाह। अल्लाह जुल जलाल ने मेरे नबी वल्ले वही भेजी, कुरान बना के भेजिया ते मेरे नबी नू रब फरमांदे ने सोनियो आ जेड़ी हुने हुने बीबी तुहाडे नाल पई झगड़ा करदी सी, सोनियो इनू आखो कि तुहाडा ताल्लुक टुटिया नहीं, तुहाडा रिश्ता रब ने टुटन तो बचा लिया है। अल्लाह अल्लाह मेरे
میرے بھائی میرے برادر ایک بی بی خولا وانگو میں تے تو اپنے رب دے اگے اپنے ہارے رکھیے اپنی آرزو رکھیے تے صحابے دل نے بڑی پیاری گل کی تھی فرماندے نے مائی خولا جدولا چار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی تجھے ہار ہوئی پڑھو لا الہ الا اللہ تے بڑی پیاری گل کر دے آندے نے اس غم تھی حال بگاڑ دیتا اس غم تھی حال بگاڑ دیتا سینہ جبرائیل دا ٹھار دیتا اس بے مددی امداد کی تھی رب ستی اجڑی پھر آباد کی تھی میرے بھائی میرے برادر آئیے نظر غور فرمانا اس واسطے اللہ کا قرآن اعلان کر رہا ہے اور دنیا جہان دے لوگوں جدوں مصیبتاں آ جانا جدوں پریشانیاں آ جان اللہ ذوالجلال نے انہاں دا حل دسیا ہے رہنمائی قرآن پیا کرتا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ فرماندے نے مومنو جدو پریشان اپنے آپ کو سمجھو جدو دکھی اپنے آپ کو سمجھو پھر میرا دامن نہ چھڑیا جے میری یاد تو غافل نہ ہویا جے میرے کو مدد منگیا جے کون کہہ رہا کون کہہ رہا ہے اللہ کہہ رہے ہیں کہ میرے کو مدد منگیا جے اج گھر دے اندر ساڈے پریشانی آئی ہوئے تے کون رب نو یاد کردا ہے بلکہ اسی تے ٹنڈورا پٹنے فون کرنے آ پریشانی بن گئی ہے انج ہو گیا فلاں ہو گیا میرے بھائی میرے برادر لوکاں نو سنان تو پہلے اپنے رب نو ہی سنا لیا کرو رب جیڑا جو بھی میرے تیرے واسطے کر دے نے بہتری فرما دے نے اللہ اللہ تے نالے دوجی گل جو رب چاہندا ہے اونجی ہوندا ہے جویں بندہ چاہندا ہے اونج ہوندا اونج نہیں جے ہوندا اللہ اللہ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا کون میری تیریاں پکارا سنتا ہے کون مینوں تینوں جانتا ہے اکو رب ہے جنوں داتا کیا جانتا ہے جنوں مشکل کشا کیا جانتا ہے جنوں حاجت روا کیا جانتا ہے وہی میرا مالک جڑا بگڑیاں بھی بنان والا ہے جڑا اولاداں بھی عطا کرنے والا جڑا عزتاں بھی عطا کرنے والا تائیں تے قرآن اندر قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر میرے بھائی میرے برادر جدوں بھی پریشان ہو جدوں بھی دکھی ہو جدوں بھی مصیبت آئے اپنے رب کو یاد کرو اپنے رب کا ذکر کرو صاحب دل کی آندا ذکر اللہ دا بڑا نرالا
ٹوٹے دلاں نوں جوڑن والا تو ذکر تے موتی رول بندیا اللہ ہی اللہ بول اور بڑے بڑے اس جگ وچ آ گئے اور بڑے بڑے دنیا تے آئے جنہ آ کے رب دی یاد بھلائی جنہ آ کے رب نو بھلا دیتا اپنے مقصد نو بھول گیا لیکن ہویا کی کہ وہ سدا ایتھے بیٹھے نانا فرماندے نے بڑے بڑے اس جگ وچ آئے آخر وچ خاک دے سمائے تے کر گئے بستر گول بندیا اللہ ہی اللہ بول میرے بھائی میرے برادر استعین بالصبر والصلوات ان اللہ مع الصابرین مینوں یاد آیا کہ مومنہ دی اماں جان حضرت ماں جی ام سلمہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ پہلا انہاں دا خامد فوت ہو گیا تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئیاں آ کے کہن لگیاں اللہ دے نبی ابو سلمہ فوت ہو گئے نے تے میرا دل بڑا بے چین ہے سونیا مینوں ابو سلمہ بڑا یاد آندا ہے کیا کہنے ابو سلمہ دے ساری پوری برادری دے اندر ایڈے اخلاق والا کوئی دوجا نظر نہیں آتا تے آ کے کہن لگی اللہ دے نبی جی منو ابو سلمہ دی بڑی یاد آندی ہے سونےو میرے نال بڑا ہی پیار کرنے والا جدوں دی شادی ہوئی ہے او دے فوت ہون تک ایک دن بھی ابو سلمہ نے میرے نال لڑائی نہیں کی تھی اللہ دے نبی جی او دیاں محبتاں او دیاں وفاواں او دا اخلاق مینوں بے قرار کر جاندا ہے میرے بچے باپ دی جدائی روندے نے سونےو بڑیاں یاداں آندیاں نے کچھ ایسا دس دیو جدے نال میرا غم ہلکا ہو جائے اللہ دے نبی فرماندے نے ام سلمہ میں تینوں ایک دعا دسنا ایک وظیفہ دس دینا وا او پڑھیا کر اللہ تیرا غم بھی ہلکا کر دے گے تے اللہ تینوں نعم البدل بھی عطا فرما دے گے میرے نبی فرماندے نے ام سلمہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلفنی خیرا منہا تے میرے نبی فرماتے ہیں ام سلمہ جنہ بھی ہو سکے علم پڑھ اللہ تیرے غم نو ہلکا کر دے اللہ تینوں ابو سلمہ نالو اچھا نعم البدل عطا کر دے ام سلمہ ماں جی اس کردیاں نے اللہ دے نبی جی منوں تہاڈی اس دعا میں اس گل نے حیران کر دیتا ہے بھلا ابو سلمہ نالو اللہ بندہ کون ہو سکتا ہے ابو سلمہ نالو اچھا بندہ کیویں میسر آ سکتا ہے اللہ اللہ میرے نبی فرماتے ہیں سلمہ تو پڑھیا کر اللہ اکبر اللہ ماں جی فرماتی ہیں میں ہر وقت ایک پڑھتے رہنا نال میں رو دیا رہنا نال میں ابو سلمہ نو یاد کرتے رہنا اودیاں وفاواں یاد کرنا اودے اخلاق نو یاد کرنا اور میرے ویرو میرے بزرگو
اپنے گھراں دے اندر اپنی بیویاں دے نال اخلاق دے نال زندگی بسر کرو. تسی گل گل دے نال گالیاں کھولو, گالاں کٹ دو. یارو تیری بیوی ہے او تیری شریک حیات ہے. اللہ اللہ او دے جذبات نو مجنون نہ کریا کر. گل گل دے اندر اونوں گالیاں نہ دیا کر, تانے نہ دیا کر. آ ویکھ آ بیوی ہے تے اے دا خامن پوتے گیا تے اپنے خامن دیاں وفاواں یاد کر کے روندی ہے, اپنے خامن دے اخلاق نو یاد کر کے روندی ہے. تو بھی اپنا اخلاق نال کام کریا کر, اپنے اخلاق نال اپنی بیوی دے نال رہیا کر. اللہ اللہ اے نہ ہوے کہ تو تے میں دنیا کو جائے تے میری بیوی لوگاں آکے شکر ہے میرا بندہ مر گیا, مینوں گالیاں دینا ملتا سی. صبح اٹھتا گالیاں کرتا, رات کو سوتا گالیاں کر کے سوتا. نہ میرے بھائی میرے برادر تمہیں تے تھوڑا جہا اپنا خیال کریا کرنا. جے تیری بھی عزت تو چاہنا کہ میری بیوی میری عزت کرے تے تیرا بھی حق بنتا ہے تو اپنی بیوی دی عزت کریا کر, اودے جذبات نو مجنون نہ کریا کر. ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا روٹیاں تے نالے یہ دعا پڑھدیاں, اللہم اجرنی. یاد کر کے لے جاؤ کہ جدوں بھی مصیبت آئے, جدوں بھی پریشانی آئے, ایک وظیفہ کرنا, اللہ کا ذکر کرنا. فرمایا اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. ماں جی فرماندی ہیں میں پڑھتی رہندی تے نال اکھاں چوں آنسو بہاندی رہندی. ایک دن میرے نبی نے پیغام بھیجیا ام سلمہ کہ ام سلمہ میرا رب کہندا ہے ام سلمہ نال سونے نکاح فرما لو. اللہ اللہ تے جدوں میرے نبی علیہ السلام دا ماں جی ام سلمہ دے نال نکاح ہو جاندا ہے, ویکھ رب نو یاد کر, رب نو یاد کرن والا بن. ماں جی نے یاد کیتا, رب دے کے اپنے ٹکڑے رکھے نے تے رب نے ام سلمہ نو بنا دیتا. پہلا ام سلمہ سن رب دا ڈر نہیں چھڈیا, او دے ذکر نو نہیں چھڈیا تے رب نے ام سلمہ تو ام المومنین بنا دیتا ہے. تے ماں جی فرما دی ہے جدوں میرا نکاح ہو گیا نا آمینہ دے لال دے نال, پھر مینوں سمجھ آئی کہ رب جے ابو سلمہ بنا سکدا ہے تے ابو سلمہ نالوں اللہ نعم البدل اچھا بھی عطا کر سکتا ہے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی شکل اندر. اللہ اللہ میرے بھائی میرے برادر, رب دے خزانے اچ تھوڑ کوئی نہیں, رب دے خزانے اچ تھوڑ کوئی نہیں. اللہ اللہ میرے بھائی میرے برادر آئیے نا ذرا غور فرمانا. ماں جی ام سلمہ کو اللہ نے اور خامد عطا کیتا ہے جدیاں قرآن صفتاں بیان کرتا ہے. اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین. میرے نبی علیہ الصلوۃ والسلام دے اخلاق دے کیا کہنے. ماں جی ام سلمہ اپنے خامد ابو سلمہ دے اخلاق یاد کرتی. رب تعالی نے نعم البدن ایسا عطا کیتا ہے جدے اخلاق کریمانہ دے تصویر ہے. او جگ تے کردا ہی کردا, میں تے تو کرتے ہی کردے ہاں, عرشا والا رب آپ تذکرے کردا ہے. اللہ فرماندے نے انکا لا خلق عظیم.
اللہ ذوالجلال دی قسم ہے ماں جی ام سلمہ اپنے خامن دیا او مہربانیاں تے رحم دلیاں نو یاد کر رہی اللہ ذوالجلال نے میرے نبی دی شکل اندر ایسا خامن عطا کیتا جدے قرآن تذکرے کرتا ہے اللہ فرماندے نے عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم تے صحابے دل تڑپیا آندا او قدم منگدے دعا بہ کے یاراں دے وچ گدی روندے کل جا کے خاراں دے وچ او کتنا احساس امت دا سی پیر ساری عمر ایدا رب مناوندا گیا اللہ اکبر اللہ ذوالجلال نو یاد کریا کر اللہ نو پکاریا کر اپنے دکھ رب دے اگے رکھیا کر اے او دے اگے رکھو جڑا سارے دی سندا ہے جڑا سارے دی مراداں پوریاں کردا ہے تے طریقہ کی ہے اونوں یاد کرن دا فرمایا استعینوا بالصبر والصلاۃ صبر کرنا تے نماز پڑھنی میرے نبی نے ایک دن قبرستان دے وچوں گزر رہا سا ایک بی بی قبر دے بیٹھ کے رو رہی ہے تے میرے نبی فرماندے نے بی بی رو نہ صبر کر تے بی بی نے ویکھیا بھی نہیں کہن لگی مینوں تلقین کرن والیا جے تیرا کوئی مریا ہوندا تے پھر میں ویندی تو کیویں صبر دیاں گلاں کرنا میرے نبی نے ویکھیا کہ بی بی نو گہرا صدمہ پہنچیا میرے نبی چلے گئے کسے نے بی بی نو دسیا نہیں بی بی ایڈے ڈاڈے بول بولے نہیں تے تینوں پتہ ہی نہیں تو کی کیا بیٹھی ہے تے کنوں کیا بیٹھی ہے اللہ اللہ تے جدو انہوں پتہ لگا نا کہ آمینہ دے در یتیم علیہ السلام دے نال میں انج کر کے بولنی ہے تے دوڑی میرے نبی دے پیچھے انج چل دی آئی آکے کہن لگی اللہ دے نبی جی میرے کو غلطی ہو گئی ہے سونیا میں پہچان نہیں سکی مینوں معاف کر دیو تے سونیو میں وعدہ کرنی ہاں کہ میں اج تو بعد صبر کراں گی تے میرے نبی فرماندے نے بی بی رو تو تے سارے ہی صبر کر لیندے اور رو تو کے سارے ہی صبر کر لیندے نے مزیداری اندر جدوں دکھ پہنچے اودے صبر کیتا جائے کسے نو دسن دی بھی جائے صبر کیتا جائے تے اپنے رب دے نال گلاں کیتیاں جائے اللہ اللہ مینوں تے یاد آیا میرے نبی علیہ السلام دے کول نا ایک عورت آندی ہے آ کے عرض کردی اللہ دے نبی جی میرے واسطے دعا فرما دیو سونیو دعا کر دیو اللہ مینوں شفاواں عطا فرما دے اللہ مینوں صحت عطا کر دے مینوں مرگی دا دورہ پیندا ہے تے میرے نبی فرماندے نے بی بی جے تو آنی ہے تے میں دعا کر دینا وا
میرا مشورہ میں دعا کر دینی ہے او منے تے بھاویں نہ منے، او قبول کرے تے بھاویں نہ کرے، او دی مرضیاں۔ بی بی میں محمد دا مشورہ ہے کہ اس بیماری دے بدلے صبر کر جا، اس بیماری دے پر شکر کر اپنے مالک دا، صبر کر جا۔ میں محمد گارنٹی دینا وا کہ اے بدلے دے اندر اللہ تینوں اپنا جنت عطا کر دے گے۔ تو بی بی کہن لگی سوڑو جنت دی گارنٹی تسی دے آؤ۔ میرے نبی فرماندے نے ہاں ہاں میں تیرا گارنٹی دینا وا۔ تے بی بی آندی ہے سوڑو پھر پتہ نہیں جنی کو میں بسر کر لئی ہے اے تو اگے اینی رب نے مینوں دینی ہے نہیں دینی، پتہ نہیں اینی ساواں اگے ہے بھی نہیں نہیں۔ سونو میں وعدہ کرنی ہاں میں انجی بیماری اندر اپنی باقی دیا ساواں گزار دیا گی۔ سونو ایک چھوٹی جی ریکویسٹ مان لو، میرے واسطے دعا کر دیو کہ جدوں بھی مینوں مرگی دا دورہ پیندا ہے، مینوں اپنی ہوش نہیں ہوندی تے میں بے پردہ ہو جانی ہاں۔ سونو دعا کر دیو اج تو بعد مینوں مرگی دے دورے پے تے میرا رب میرے پردیاں دی حفاظت فرما لے۔ اوے دیکھو کیسی فکر ہے کہ رب میرے پردیاں دی حفاظت فرما لے۔ میری اماؤں بہنوں ایسیاں فکراں تانوں بھی ہو رہی چاہیے میں او میرے ویروں میرے بھائیوں تے بزرگوں ایسی فکر تانوں بھی ہونی چاہیے۔ اپنی بیٹیاں بہنوں بیوی انج دا لباس نہ لے کے دیو کہ جڑا او لباس اپنے زیب تم کر کے بھی انج لگا ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا قیامت دی نشانیاں جو نشانی ہے کہ عورتاں انج لباس بھی پایا ہوئے گا تے لباس پان دے باوجود لگن گیا جویں لگیاں ہوئے۔ اللہ اکبر۔ میرے بھائی میرے برادر میرے نبی نے دعا کر دیتی ہے اللہ اس میری صحابیہ دیاں اللہ دے پردیاں دیاں حفاظت فرما لے۔ صحابہ آندے نے جنی دیر او مائی زندہ رہی اونوں مرگی دے دورے پیندے رہے، لیکن اساں ویکھیا ہے کہ او کدی بھی بے پردہ نہیں سی ہوئی۔ میرے بھائی میرے برادر اج کوئی کرے تے صحیح صبر کر کے رب نو بخائے تے صحیح، رب کو صبر دے ذریعے مدد منگے تے صحیح۔ سانو پریشانیاں آن نہ اسی صبر کرنے ہیں نہ اسی نماز پڑھنے ہیں۔ نماز ایسا عمل ہے، میرے نبی علیہ السلام نے فرمایا سی نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ اج ساڈے اکھاں دی ٹھنڈک بازاری عورتاں انہاں دا لباس میرے نبی دا اکھاں دی ٹھنڈک نماز ہے، اور میرے نبی نے فرمایا نماز جنت دی کنجی ہے۔ اینو ادا کریا کرو، نماز دا چور نماز دا تارک او دنیا تے بھی ذلیل ہوندا جے قبر اندر بھی ذلیل ہونا جے۔ کل قبر تو اٹھ کے میدان محشر تے جائے گا تے اوتھے بھی ضلالت دا مقدر بن جائے گی۔ اس واسطے نماز نو چھڈیو نہ، نماز دے تارک نہ بنو، نماز دے چور نہ بنو، بلکہ نماز دے ذریعے نماز پڑھ کے رب کو مدد منگو کہ ربا فلاں پریشانی دے اندر
گھیریا گیا وا اللہ تو ہی کڈنا ہے اللہ دکھاں تو ہی نجات دینی ہے پریشانیاں تو ہی کڈنا ہے کاروبار دے نقصان تو ہی پورے کرنے نے اور رب کعبہ دی قسم فیصلہ نہ دیو نماز نال پیار کرنا تو دا کام ہے سارے نقصان پورے کرنے رب دا کام ہے اج نماز دے نال تو ملنا والا ہے نماز نو اپنا اور نہ بچھونا تو بنا لے رب تینوں کسے بھی زندگی دے کسے موڑ تے بھی اللہ تینوں کلا نہیں چھڈے گا اور رب نو یاد کریے رب نو پکاریے اور جنہ جنہ نے رب نو یاد کیتا نا تے رب نے پھر انہاں دی سنی نہیں ہے بنی اسرائیل دے 3 نوجوان سفر تے جا رہے ہیں چلدے اندھیری آ گئی انہوں نے ایک غار کے اندر پناہ لئی جب غار کے اندر چلے گئے ایک بہت بڑا پتھر آ کے غار دے منہ دے اگے ٹھہر گیا انہیں بڑا ٹل لایا بڑا زور لایا بڑیاں طاقت آزمائیاں تینوں نے رل کے لیکن پتھر ٹس تو مس ہویا جی میں تسی نہیں نا ٹس تو مس ہو رہا ہے ایویں وہ پتھر بھی ٹس تو مس نہیں ہویا انہاں کیا ہن کریے تے کریے کی ایک کند ہے انج کرو انہوں پکارو جڑا ساریاں دی سندا ہے ایک اٹھیا آندا عرشاں والیا ربا تینوں پتا ہے میں اپنے ماپیاں نال بڑی پیار کرنا اللہ تینوں پتا ہے میں اپنی امی نال ابو نال بڑی پیار کرنا وا سونیا مالکا عرشاں والیا تو گواہ تو جان یا میں جاننا وا مینوں اپنی بیوی نال پیار نہیں اپنے بچے نال پیار نہیں جنہ مینوں میرے ماں باپ نال پیار ہے تے ربا تو بھی جاننا ہے جنی دیر تک میں اپنے ماپیاں کو کھانا نہیں کھلا لینا اونی دیر تک میں اپنے بیوی بچیاں کو کھانا نہیں کھان دیندا اونی دیر تک میں انہاں دودھ نہیں پین دیندا اے عرشاں والے ربا جے تینوں میرا ماپیاں نال پیار پسند آیا اللہ پھر اس مصیبت وچوں سانوں نکال دے تے اج تھوڑا جہا پتھر کھس گیا ہے باہروں روشنی اندر آئی ہے تے باہر نکلن دی امید زندہ ہو گئی ہے تے ایک اور نوجوان اٹھ گیا دوجا کھڑا ہو گیا پہلے نے دعا کی ہے میرے بھائی میرے برادر میں تے ایک گل نقطے دی اگے رکھنا چاہنا وا اور جنہ دیاں دعاواں رب قبول نہیں کرتا انہوں نے سمجھ جانا چاہیے کہ ساڈے ماپے ساڈے تے راضی رہے اور پہلا ماں راضی کر پہلا باپ راضی کر پھر اپنے مالک کے سامنے اپنا آپ رکھی اور پہلا امام راضی کر پھر رب آپ بھی راضی ہو جائیں گے اللہ اللہ دوجا نوجوان کھڑا ہو جاتا ہے آدھا عرشاں والیا ربا تو جاننا ہے یا میں جاننا وا کہ میں برائی دے بالکل قریب سا میں بدکاری دے بالکل قریب سا ربا میں زنا دے بالکل قریب سا اے عرشاں والیا ربا میں زنا چاہتا تے کر سکدا سا بدکاری چاہتا تے کر سکدا سا اللہ میں تیرے کو ڈر گیا تے تیرے ڈر تو میں بدکاری تو بچ گیا اللہ میں تیرے ڈر کی وجہ سے زنا کا انتقام نہیں کیتا
اللہ یا تو جانا یا میں جاننا وا اللہ جے تینوں میرا اے عمل پسند آیا تے مالکا پھر اس مصیبت وچوں کڈ کے دیندا اس مصیبت وچوں سان پار کر دے تے اینے دعا کیتی ہے پتھر تھوڑا جہا ہور سائڈ تے ہو گیا ہے تے تیسرا بندہ انج چھال مار کے اگے ہو گیا او بھی اپنے رب نو یاد کرن لگ گیا آندا عرش والے ربا میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا یہ تیسرا نوجوان اپنے رب دے سامنے کی آندا ہے آندا عرش والے ربا تینوں پتہ ہے میں ایک دن ایک مزدور اپنے گھر دے اندر لے کے آیا میں او دے نال طے کر لیا سی کہ میں تینوں اینے پیسے دیہاڑی دیاں گا تے او راضی ہو گیا دیہاڑی کردا رہا تے جدوں واپس جان لگا نا چھٹی ہوئی شام نو تے میں او دے نال جو طے کیتا سی او دے مطابق اونوں مزدوری دتی تے او کہن لگا میں اینی مزدوری نہیں لینی میں کام بہتا کیتا ہے مزدوری تھوڑی ہے حالا ربا طے کیتا سی او دے نال انہیں آخیا میں نہیں لیندا مزدوری تو جے اینے دینے نے تے پھر بھائی تو رکھ میں آ جانا ہوں پیا یا اللہ وہ ٹر گیا تے اے میرے امال کا میں او مزدوری دے پیسے ہڑپ نہیں کیتے میں او دی مزدوری دے پیسے اندر بددھیانتی نہیں کیتی میں اے نہیں آخیا چل ٹھیک ہے نہیں لیندا تے خصماں دا سر کھا ربا سونے میں تیرے ڈر دی وجہ تے پیسے نہیں ہضم کیتے میں انہاں پیسے دی ایک بکری لئی ربا پھر اس بکری وچوں اتنی برکت ہوئی ایک ریبڑ بن گیا اجڑ بن گیا پھر میں انہاں بکریاں چوں دو چار بیچ کے غلام لے آندا جڑا انہاں بکریاں دی حفاظت کیتا کردا او بکریاں وددیاں گئیاں ایک دن کوئی بندہ دوبارہ میرے کو آ جاندہ ہے آ کے آندہ ہے او اللہ والے یاد کر فلان ٹائم تو میرے کو مزدوری کروائی سی تے میں ناراض ہو کے چلا گیا سا تے میں اج آیا ماں غربت دے ہتھوں مجبور ہو کے میرے بچے پیٹ دے پھیلے انہاں واسطے راشن کوئی نہیں کھان چیز بولے بھائی جنی میری مزدوری بنتی ہے دے دے اللہ اللہ عرشہ والے ربا جدوں وہ میرے در تے آیا تے میں انہوں نال کوئی مذاق نہیں کیتا میں ٹھٹھا نہیں کیتا جنہیں انہیں میرے کو آ کے مزدوری منگی میں اشارہ کیتا اوے میرے پیریا تے میرے پائیا تو اپنی مزدوری چھڑ گیا سے آ تیری مزدوری آ سارا بکری اندر ریبڑ اکیلا تے لے جا اللہ جے تینوں میری اے ایمانداری پسند آئی ہے نا تے ربا پھر میری دعا قبول کر تے سانو اس مصیبت وچوں باہر کڈ نبی علیہ السلام فرماندے نے پتھر ہٹ گیا وہ تینوں باہر آ گئے تے پتہ لگا جدوں مصیبت وچ کون سندا ہے اللہ سندا ہے اللہ ہی اللہ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا قرآن تائیں اعلان کر رہا ہے فرمایا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین میرے بھائی میرے برادر دعا کرو اللہ تعالیٰ جو سنے
جو سنایا اللہ کما حق ہو تے عمل پہرا ہو توفیق عطا فرما. وقول قولی ھذا استغفرک واتوب الیک.